جائیے، فیکٹری جائیے۔ کی گل، فیکٹری والا اکو پکھا تیار کردا؟ ایہہ جی ماشاءاللہ کڑیاں دیاں اور ایہہ چوری ہوئی آ، اودوں تے ایہنے اک کمنٹ نہیں کیتا کہ یار دکھ ہویا، تکلیف ہوئی۔ بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہماری آج دا ولاگ۔ اور راتی میں گئی سی ماشاءاللہ بچیاں دے کپڑے لین، باجی بھین بنی اوہ بچیاں دے اور بچے دے، اور کپڑے لے آئی سی۔ اور میں کہیا ہن اودھر جانی آں، اوہناں نوں دے کے آنی آں۔ اور صبح عید، اللہ خیر کرے، اج آخری روزہ اے ماشاءاللہ۔ 30 روزے ہو گئے نیں تے پا لین گے بچے۔ اور جانے آں، فیر بھین بھائی نوں دکھانے آں۔ السلام علیکم باجی، کی حال آ؟ ٹھیک او؟ ہاں جی، ٹھیک۔ ایہہ تہاڈے بچیاں دے کپڑے۔ تے باجی، تسی رہن دیندے، ایویں اینا خرچ کیتا تسی۔ فیر کی ہویا باجی، ایہہ میں لے آئی آں، ہن ایہہ نہیں پتہ چھوٹے آ وڈے آ، تسی تبدیل کر سکدے جے۔ کوئی گل نہیں۔ آ کے نا بچیاں دیکھ لو جتیاں۔ ایہہ اللہ تعالیٰ نے کوئی ثواب بنا دتا اے تے چلو بچیاں دے میں کپڑے لے لئے، اوہ جتیاں لے لئیاں۔ صحیح۔ ٹھیک اے۔ تے ایہہ جی ماشاءاللہ بچیاں دے کپڑے، ایہہ چھوٹی کاکی دا، فیر ناں بھل گئی میں۔ اقصیٰ دا۔ اقصیٰ دا، اور ایہہ جی نور دا۔ ہاں جی۔ ایہہ دا۔ نیہا دا۔ نیہا دا، مطلب کہ بلی، بلی۔ مانو بلی۔ ایہہ بلی دا۔ اور ایہہ جی دا چھوٹی کاکی دا۔ اور ایہہ جی ماشاءاللہ جتیاں تناں کڑیاں دیاں۔ اور ایہہ جی باجی دی، باجی جتی وی چھوٹی جیہی آ، 5 نمبر دی۔ باقی نا بچیاں دا سامان ماشاءاللہ ہو گیا جی پورا۔ اللہ تعالیٰ بچیاں دے نصیب اچھے کرے اور اوہناں دے نصیباں چ کرے۔ عید ہے جی، اج آخری روزہ ماشاءاللہ، جمعہ ہے اور سب بھین بھائی جمعہ مبارک۔ اپنی حیثیت مطابق جنا ہو سکیا اسی کر لیا۔ ہاں جی۔ باقی ایہناں دے نصیب اللہ پاک اچھے کرے۔ آمین، آمین۔ ایہہ اللہ تعالیٰ دی ذات دین والا وا، پوری کرن والا وا۔ بندے دی کوئی اوقات نہیں ہے کہ بندہ کسے دے نال کرے۔ ایہہ سوہنا رب ہی ہے جیہڑا دلاں دے حال جاندا ہے۔ تے اک دوست کمنٹ چ کہہ رہیا کہ لالچی، میرا ویر توجہ نال ویڈیو میری دیکھیں تے سنیں کہ لالچی بندہ کون ہے۔ ساری کیلکولیشن کر لا میرا بھرا تے مینوں دسیں ایہدی رقم کنی بندی۔ مزدور محنتی بندہ ہو کے ایہہ کم کیتا میں، اور توں کہہ رہیا لالچی انسان ہے۔ کدی میرا ویر اپنے گھر ول وی دھیان دے، اپنے گھر وی جھاتی مار، دوسریاں دے کم چ دخل اندازی نہیں دئی دی۔ تے میرا بھرا خوش رہ، آباد رہ۔ کوئی نہیں، کر لین دو، گلاں کرن والے کردے ہوندے نیں، کوئی مسئلہ نہیں ہے۔ اسی تے اپنا کم جاری رکھنا ہے۔ اگر لالچی ہوئیے نا، لالچی انسان ہوئیے تے اسی ہیرا پھیریاں کریے، چوریاں کریے، سارا حقیقت، سارا کجھ ویڈیو دے وچ موجود ہے۔ ایہناں کوئی ویہلے نہیں ہے کہ آ کے محفلاں بنان، پنچایت لان۔ کون کسے دیاں گلاں سکھ کے کردا؟ کوئی وی نہیں کردا۔ رات اوتھے محفل ہوئی، پنچایتاں لگیاں، ہر بندے نے دیکھیا، اوہنوں یقین ہی نہیں ہے۔ فیر اوہ پکھے دی گل دہرا رہیا، گھروں پکھا چک کے اوہ پرانا ہی لا دتا۔ ایہہ مارکیٹ چ جائیے، کمپنی جائیے، فیکٹری جائیے، کی گل، فیکٹری والا اکو پکھا تیار کردا؟ اک ڈیزائن دے، اک فیکٹری تے کنے اکو رنگ دے کافی پکھے ہوندے۔ جیویں ہن اسی اک سوٹ لین گئے، اک سوٹ تے تیار کیتا، ماشاءاللہ کئی سوٹ ہوندے نیں، لیکن بس گلاں کرن کردے، تسی چھڈو۔ ہن دیکھ، کسے وقت الاحمد فین اور سہراب فین اور خرم فین، ایہناں نال پارٹنرشپ سی میرے والد دی، انڈسٹری سی پکھیاں دی۔ اوہ وقت تے اج دا وقت، اج میں اک عام انسان ہاں، اوس وقت اک نام سیگا۔ تے اودوں ہزاراں دے حساب نال پکھے تیار ہوندے سی۔ اوس ٹائم تے واقعی صحیح گل ہے، میرے سسر دا کم بالکل صحیح سی، پکھیاں دا اور گیس والے چلھیاں دا کاروبار کافی اچھا سی۔ بس اوہ کہندے ہوندے نا کہ کبھی کے دن بڑے، کبھی کی راتاں۔ راتاں وڈیاں۔ تے اوہ وی کمپنی دا بڑا نام سی۔ بالکل۔ اور ہر بندہ کہندا سی کہ اسی ایہو چیز لینی، ایہو کمپنی اچھی ہے۔ جیویں ہن ایہہ پکھا اسی لیا، ایہہ کمپنی نویں ہے اور اچھی ہے، اور کافی لوکاں نے پکھے لئے ہوئے نیں کہ اک تے کلر بہت اچھا ہے۔ اوہ پرانے ہو گئے آ جی، کیونکہ جیویں جیویں نواں زمانہ ہے، نویاں چیزاں ہے، نویں ماڈل ہے، اس واسطے نویں چیز آئی ہے تے اسی دوبارہ اوہی لیا ہے کہ میری سسٹر نے پیسے بھیجے، اوہنے کہیا پکھا، میں اوہنوں پہلے کہیا، میں کہیا سسٹر میرا پکھا گیا، میرے بچیاں نوں بہت پسند ہے تے میں اوہی کلر، میں اوہی چیز لینی۔ اوہنے کہیا کوئی گل نہیں میری بھین، توں لے، اور میں اوہی لئی ہے۔ تے اوہ گلاں کردا ای بھائی۔ اوہ کہندا کہ مینوں سچائی دیو، صحیح ہے نا؟ ایہہ میرا والد ہے، میرا ابو جی ہے، ایہنوں میں سچائی کہندا واں۔ اسی میرا بھرا اینے ویہلے نہیں ہے کہ تینوں سچائیاں دیاں، صفائیاں۔ تینوں سچائیاں دیاں تے کی کہندے، نمبر میرا اتے آ، توں میرا ویر آ جا، تینوں کیہڑی سچائی؟ فون کر کے آ، تینوں سچائی دئی۔ جدوں جس وقت چوری ہوئی آ، اودوں تے ایہنے اک کمنٹ نہیں کیتا کہ یار دکھ ہویا، تکلیف ہوئی۔ اور منیب اور اسی اودھروں آ گئے باجی ولوں گھر، کپڑے دے کے بچیاں دے۔ اور ہن تسی مہندی لوانی ہے جی ہتھاں تے؟ ہاں جی۔ چلو میں تے پتہ کردی مہندی کون لاندا ہے اور تہانوں مہندی لوانی اقرا نوں۔ اور کل سر چ لائی سی منیب نے، وال کنے سوہنے لال لال ہو گئے منیب، وال سوہنے ہو گئے۔ اور اقرا نے وی لائی سی، اقرا دے وال ماشاءاللہ صحیح ہو گئے۔ اور کپڑے سلائی کرنے میں دتے آ اپنے، اور پتا کر کے آنی آں بھئی سلائی کر تے آ کہ نہیں کیتے۔ تے فیر اگر سلائی کیتے ہون گے فیر چک لیاواں گے، نہیں تے فیر عید توں بعد، کیونکہ ندیم دا سوٹ وی نہیں سلیا، اوہناں نے کہیا ٹائم نہیں ہیگا عید توں بعد۔ اور میں اپنا دے تے آئی سی، پتا کردی ہاں ہن، اگر سیتا ہوئے گا تے فیر چک کے لے آواں گے، نہیں تے فیر عید توں بعد چک لاں گے۔ چلو چلیے۔ ہاں جی۔ چلو۔ اور چیزاں دی گل کردے نیں، میرے بھائی دی شادی کیتی سی تے میرے ابو نے نا دو جتیاں لیاندیاں، اک میرے واسطے اکو ڈیزائن دیاں، کیونکہ اسی اوہدے کول شروع توں وی جتیاں اسی اوہدے کول لیاندے سی، بھائی کول۔ تے میری وی اوویں دی، میری بھابی دی وی اوویں دی، بھائی دی شادی کیتی، سیم اک جیسی میرے ابو نے لے کے دتی مینوں جتی۔ اور دیکھو جی، جو شے کہندے نصیب چ نہ ہووے، برات نال گئی آں تے اوتھوں واپس آئی آں، رات لاہ کے ایویں اندر رکھی اے، صبح مینوں جتی نہیں لبھی۔ میری بھرجائی دی وی اوویں دی بالکل سیم سی۔ اور صبح اٹھ کے نا بھابی نے دوسری پائی جتی، اور اوہ جتی فیر میں پا کے عید دیکھی۔ تے ہن میں کی کہواں کہ میری اوہ جتی؟ ہن اگلے کی کہن کہ نہیں جی ایہو، کیونکہ چیزاں والیاں چیزاں نیں، اک پیس نہیں اے، ہزاراں دے حساب نال پیس بندے نیں۔ تے میرا ویر، ایویں نہیں کسے نوں گلاں کری دیاں، اپنے گھر ول جھاتی مار، اپنے گھر ول دھیان دے، دوجیاں والے نے توجہ نہ دے۔ کیونکہ تیرے گھر دی پتا نہیں پوری پیندی کہ نہیں پیندی، دوسریاں نوں توں ویکھ کے غور نال ویکھدا کی کردے کی نہیں کردے۔ سچائیاں لینا وا، جیہڑی سچائی لینی میرا ویر، میرے دروازے کھلے رات دے، فون کر، تینوں اسی لین آ جاں گے۔ میرے کول گنجائش ہی نہیں، نہ میں جتی لے سکاں۔ اجے تک میں کہہ رہی ہاں کہ میرے ابو نے جتی لے کے دتی سی، اللہ بخشے میرے ابو فوت ہو گئے نیں، اوہدی نشانی ہوندی میرے کول۔ تے اوہ جتی، اوہ میری بھابی پاندی اے نا جتی، تے مینوں بڑی تکلیف ہوندی کہ اوس وقت میرے کول پیسے نہیں سی آ میں فیر جا کے اوہی جتی لیاواں۔ ایہہ کہندا نا لالچی، لالچی میرا بھرا سن، تیری طبیعت ہری بھری ہو جائے گی۔ جس گھر میں آ کے بیٹھا نا، غریب بندے نیں، ایہناں نوں پچھ لو، سامنے کھڑا کر کے۔ 10,000 روپیہ اک آیا ایہناں دا، پنج اک آیا۔ ہاں جی، اوس بھین نے ساڈی نے کہیا سی بھئی تسی ویڈیو نہیں بنانی۔ تے اسی اپنی جیب چ پا لئیے، ادھے ایہنوں دئیے، ادھے آپ رکھیے۔ لیکن نہیں، اسی لالچی نہیں آں، اسی اللہ کول منگدے آں۔ تے تیرے چ اینی ہمت اے کہ جمعہ پڑھن گیا، 10 روپے مسیتے پائے۔ اور ساڈی میری پیاری بھین نے بھیجیا 10,000 روپیہ، اوہنے کہیا، "باجی توں ویڈیو نہیں لانی، اسی شو نہیں کرنی۔" میں آئی آں باجی نوں، باجی دا ہتھ، اوہدے گھر آ کے میں دے کے گئی آں کہ لے باجی، تیرے بچیاں واسطے پیسے آ، راشن پانا وا توں اپنے واسطے، اپنے بچیاں واسطے۔ فیر 5000 اک ہور آیا وا، اوہ باجی روبینہ دے گھر آیا، چینل ویڈیو اوہناں میری دیکھی اے، باجی روبینہ نوں بھیجے آ، اوہناں نے فیر مینوں گھر سدیا، میں باجی نال لے گئی آں، اوہدی ویڈیو بنی ہوئی اے۔ اوہناں نے وی ایہنوں پیسے باجی نوں دتے ہوئے۔ اسی باجی نوں لے کے گئے آں اور باجی دے ہتھ چ پھڑائے اوہناں نے، اور میں وی گھر آ کے ویڈیو نہیں بنائی ایہہ، کیونکہ اوہنے سانوں منع کیتا سی۔ لیکن اس بندے نے مجبور کیتا گلاں شو کرن تے۔ کوئی گل نہیں میرا ویر، اللہ تینوں خوش رکھے، آباد رکھے۔ عید آئی اے ہن تے جی کپڑے سلائی کرنے تے اوہ لین گئی سی، کپڑے میں لے کے آ گئی سی۔ اور میں چل بھین بھائی دکھانی آں۔ اقرا دا اور میرا سل گیا اے۔ ٹکرا ٹکرا۔ اور دوپٹہ وی میچ کر کے لیاندا میں۔ ایہہ اقرا دی شلوار، لان دی قمیض۔ دیکھو، پہلے ریڈی میڈ پا لے گی نا، اس توں بعد فیر ایہہ وی لان دا پائی پھرے گی۔ ایہہ جی میرا قمیض۔ سلائی کر دتا اوہنے، فیر میں چل باجی میں تینوں سی دینی آں۔ چلو میں کہیا بھئی بھلا ہووے تیرا۔ ایہہ جی شلوار ایہدے نال۔ اور دوپٹہ نا بازاروں رنگ وی نہیں مینوں ملیا اور میرے کول دوپٹہ پیا ہویا سی، پر میں ایہو ہی کڈھ کے نا ایہو میچ کر لیا شلوار دے نال۔ شلوار چ ہے وا کالی والی ڈبی، کالی تے سفید۔ اور اقرا دا ایہہ دوپٹہ میچ کیتا اے۔ ایہہ جی اقرا دا دوپٹہ۔ اور ایہہ پرس لیا جی اقرا۔ ایہہ پرس، ایہہ وی سوٹ نال ہی میچ آ۔ اور وی شاید، اور لاسٹک وغیرہ، مہندی، کون مہندی۔ آہ جی منیب دی عینک اور گھڑی۔ گھڑی لینی، کہندا میں عینک لینی اے، فیر بازاروں گھڑی لے کے آئے عینک۔ اور اک ہتھ دیاں چوڑیاں ہیگیاں سی، کہ باجی نے کپڑے بھیجے سی، چوڑیاں بھیجیاں سی، اک ہتھ دیاں ٹٹ گئیاں سی اور اک ہتھ دیاں بچ گئیاں نیں اور اک ہتھ دیاں میں لیا دتیاں بازاروں۔ ایہہ ہے وا، ملٹی شیڈ وچ آ، ہر سوٹ نال پے جاندیاں نیں۔ اور میں اپنیاں نہیں لئیاں کیونکہ میرے ہتھ چ پیندیاں نہیں ایویں، ہتھ ہڈی والا وا۔ تے فیر ایہہ میں کہیا شام نوں جا کے نا اک ہتھ چڑھا لیاں گے، اک ہتھ میرے ہیگیاں نیں، اک ہتھ پوا لاں گی، اوہ وی بھین بھائیاں نال شیئر کراں گی۔ اور مہندی اک نال لوانی اے اجے، اوہ کہندی سی رات نوں لاواں گے مہندی۔ چلو میں کہیا رات نوں لوا لاں گے، کیونکہ اج تے چاند رات پکی اے نا، صبح عید اے۔ صبح اللہ خیر کرے عید تے پاواں گے اور سب بھین بھائیاں نال شیئر کراں گے، عید انجوائے کراں گے۔ تو جی ہن کردے آں اسی شام دے کھانے دی تیاری۔ چاول میں صاف کر کے اچھی طرح دھو لئے سی اور ایدھر میں بنان لگی مسالہ۔ مسالہ کی بنانا اے بھئی، کل دا سالن پیا سی، مٹر نہیں، قیمہ اور آلوآں دا تھوڑا جیہا پیا ہویا سی سالن، اور میں کہیا اوہدے وچ ای چاول پا لینے آں اور چاول وی مزیدار بن جان گے۔ اور منیب تے کھاندا ای نہیں اے گوشت، گھٹ ودھ ای کھاندا۔ کہندا مما میں نہیں کھانا۔ میں کہیا چل چاولاں چ پا لاں گے، آلو وی ہے وچ، تھوڑی مرچ پا لو، تھوڑا اک نمک، باقی سارے مسالے ہے، ادرک لہسن وغیرہ سارا کچھ ہے۔ اور اچھی طرح بھن کے گھیو پا کے ایہدے وچ چاول پا لینے آں۔ تو جی ماشاءاللہ پانی پکن لگ گیا چاولاں دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں کہیا میں چاول پا دیواں کیونکہ ٹائم تھوڑا رہ گیا روزے دے وچ۔ جلدی جلدی میں کہیا چاول بن جان۔ اج ماشاءاللہ جی 30 روزے ہو گئے نیں اور جمعۃ المبارک اے۔ ایس دفعہ پنج جمعے ہو گئے رمضان، ماشاءاللہ رمضان شریف تے۔ تے پچھلے سال میرے ابو زندہ سی، آندے سال نوں پتہ نہیں سی بھئی اوہناں نے دنیا تے نہیں ہونا، ایہہ کسے نوں نہیں پتہ۔ اللہ تعالیٰ نے موت دا نہیں دسیا بھئی کدوں آنی اے، ایہہ سوہنے رب نوں ای پتہ اے۔ گھڑی دا پتہ نہیں اے، آہ ساہ آیا وا، دوسرا آنا کہ نہیں آنا۔ جنہاں دے ماں باپ حیات نیں، اللہ تعالیٰ لمی زندگی عطا کرے۔ جنہاں دے پیارے اس دنیا توں چلے گئے نیں، ماں باپ جو وی چلے گئے نیں دنیا توں، سب نوں اللہ تعالیٰ آپ جنت فردوس جگہ دیوے، آمین۔ ماں باپ نہیں لبھدے، ہر رشتہ لبھ جاندا، ماں باپ، بھین بھائی، ایہہ نہیں ملدے۔ پیسے نال ہر چیز خریدی جا سکدی اے، لیکن ایہہ چیزاں نہیں ملدیاں، اپنا ماں باپ، اپنے بھین بھائی۔ اللہ تعالیٰ تیرا شکر اے، شکر ادا کردے آں۔ چلو چلی دا میلہ وا، کوئی آ رہیا اے تے کوئی جا رہیا اے۔ ایہہ اک اللہ تعالیٰ نے نظام بنائے ہوئے نیں۔ جی میں چاول رکھ کے آئی سی اپر، میں دیکھدی آں چاول پک گئے نیں اور ٹائم ہو گیا جی افطاری دا، اور دیکھدے آں فیر۔ مولوی نعتاں پڑھ رہیا، صدائیں آ رہیاں جی نعتاں دی، تلاوتاں دی، کیونکہ ہور تھوڑی دیر اے، جیویں افطاری ہونی اے، جیہڑے جیہڑے اعتکاف تے بیٹھے ہوئے نیں، اوہ ماشاءاللہ ساریاں نوں بھئی اعلان ہو جانا اے بھئی چاند رات اے جی، عید دا چند نظر آ گیا اور آ جاؤ، اعتکاف تے بیٹھے نیں، فیر اوہ اٹھا لین گے ایہناں نوں۔ تے جی ماشاءاللہ، اللہ خیر دی عید لیاوے اور خیر دی لنگھاوے سب تے۔ اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے، سب نوں اللہ تعالیٰ اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ تو منیب صاحب وی آ گئے نیں اور آ جاؤ کھانے دی تیاری کردے آں۔ جی ماشاءاللہ، الوداع الوداع ماہ رمضان ہو رہی اے۔ اور بھین بھائی آواز آ رہی ہونی اے، کیونکہ صبح تے پکی عید اے نا، 29 روزے ہون فیر ہوندا اے کہ پتہ نہیں صبح عید ہے کہ نہیں اے۔ اوہ اج تے ماشاءاللہ پکی اے۔ اور اقرا مہندی لے کے بیٹھی اے۔ ہاں جی۔ افطاری توں بعد فیر جاواں گی، تہانوں مہندی لوا لیاواں گی، ٹھیک آ؟ ہاں جی۔ چلو میں چاول دیکھدی آں، دم لایا چاولاں نوں، چاول بن گئے نیں۔ ایہہ جی شام the time اور میں آئی سی چھت تے، ایہہ جی چھت، اور کپڑے دھوتے ہوئے سی اور میں کہیا میں اپر کھلار دینی آں کہ سکدے رہن گے، کہ نیچے جگہ نہیں ہیگی، اس واسطے میں چھت تے آ گئی سی۔ ڈرمی پئی چھت تے، ایہہ جی چھت، ادھر ہمسایاں نے وی کپڑے دھو کے سکنے پائے ہوئے نیں۔ چاول ہو گئے نیں تیار اور میں پانی وی بنا لیا ادھر، روزے the time ہون والا ای اے بس۔ ہاں جی پیارے بھین بھائیو، جنہاں جنہاں ساڈے نال افطاری کرنی اے جی، اج دی آخری افطاری، آخری روزہ۔ ہاں جی پیارے بھین بھائی، جنہاں نے روزہ افطار کرنا اے ساڈے نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من جھوم۔